اپنے بندے نو سیر کروائیے اللہ فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ام ہانی دے گھر اندر تشریف فرمانے پیغمبر علیہ الصلوۃ والسلام آرام کر رہے نے اللہ ذوالجلال نے جبریل علیہ السلام نو کھلے آوے اور جبریل میرے پیغمبر نو آسماناں ول لایا آقا علیہ الصلوۃ والسلام بیدار ہوئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حتیم دے مقام تے آ جاندے نے آقا علیہ السلام بیت اللہ دے اندر تشریف لے آئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو تھوڑا دیا پیچھے آبے زمزم والے آندا گیا جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نو حضرت جبریل علیہ السلام آئے نے نال اللہ دے دو فرشتے آئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو زمزم دے قریب لٹایا گیا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک نے میرا سینہ دو بار چاک کروایا میری اجے چھوٹی جئی عمر ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بکریاں چراندے نے سیدہ آمنہ علیہ آمنہ دے کول نہیں آئے آقا علیہ الصلوۃ والسلام حضرت غلیمہ دے گھر دے اندر تشریف فرمانے آقا دی تھوڑی جئی عمر ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے جناب جبریل علیہ السلام نو کلیا ہے جبریل علیہ السلام نے میں نو زمین تے لٹایا ہے فرمایا تھوڑی جئی میری عمر ہے میرے سینے نو چاک کر دیتا گیا میرے سینے نو کڈ کے آبے زمزم دے نال جبریل علیہ السلام نے تو کے اندر رکھے آوے اللہ پاک دسنا چاندے نے میرے پیغمبر دا بچپن والا کڑیاں بھی پاک نے آقا علیہ الصلوۃ والسلام دی جوانی بھی پاک ہے میرے پیغمبر دا لڑک پن بھی پاک ہے آقا علیہ الصلوۃ والسلام دا بچپن دے اندر جبریل علیہ الصلوۃ والسلام نے دل کڈے آوے دل نو آبے زمزم دے نال بہت زیادہ بیٹھا ہے زمزم دے نال تو کے آقا علیہ السلام دا کلیجہ دوبارہ دل نو سینے دے اندر رکھ دیتا گیا آقا فرماندے نے میں جوان ہونا وا میں جوانیاں دی طرف آنا وا اللہ پاک دیا مرضیاں نے میرے پیغمبر نو مکے والیاں نے اینا ستایا ہے آقا علیہ السلام نو اینے دکھ دیتے نے ادھر پیغمبر نے طائف دے اندر پتھران دا سامنا ادھر پیغمبر دے گل پاک دے اندر کپڑے پاکے وقت دیتے جا رہے نے ادھر میرے پیغمبر دے پتھر برسائے جا رہے نے آقا علیہ الصلوۃ والسلام دا دل پریشان ہے اللہ پاک نے جناب جبریل علیہ السلام نو کلیا او جبریل جانا میرے پیغمبر نو آجا بے زمزم دے کول لٹانا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام جنت دے اندر ایک برتن تے ایک پیالہ لے کے آنے آقا فرماندے نے سونے دا پیالہ ہے سونے دا تخت ہے اللہ پاک نے امام دے نالوں نو پڑھ کے گلے آئے جبریل علیہ السلام نے میں نو زمین تے لٹایا ہے فرمایا 27 رجب دی رات نو آقا علیہ الصلوۃ والسلام نو لٹایا ہے میرے پیغمبر دا سینہ چاک کیتا ہے آقا علیہ السلام دا دل پار کٹیا گیا میرے پیغمبر دے دل نو دوبارہ آبے زمزم نال جبریل علیہ السلام نے توڑا ہے تونے تو باندھا کا فرماندے نے اس ایمان فروز تخت دے اندر جبریل نے میرے دل نو رکھ دیتا گیا ہے اللہ پاک نے میرا دل تے پہلے ایمان دے نال منقش کیتا ہے لیکن جبریل نے 2 مرتبہ میرا دل کٹیا آبے زمزم دے نال دھوتا گیا میرے پیغمبر دا سینہ کھولنے تو بعد آقا علیہ الصلوۃ والسلام دے سینے نو بند کر دیتا گیا جبریل علیہ السلام
کرام آئے نے نال براق لے کے آئے نے آقا فرماندے نے گدے نالوں بڑی سواری ہے خچر نالوں چھوٹی سواری ہے درمیان قد والی سواری ہے جبریل فرماندے نے پیغمبر اوپر تشریف لے آؤ آقا فرماندے نے میں براق تے بین لگنا وا براق نے کچلنا شروع کر دیتا ہے جبریل فرماندے نے نی براق تینوں نہیں پتا آج تیرے تے ساری کائنات دا آمینہ دلال ساری کائنات دا پیر و رہبر سوار کون لگا اے براق تینوں نہیں پتا آج تیرے تے سواریاں کون کرن لگا اللہ پاک نے زمانے نالو اللہ بنایا ہے اللہ پاک نے ساری کائنات دیا شان نالو اللہ شان آمینہ دلال عطا فرمایا ہے آقا علیہ السلام براق تے بیٹھے نے فرمایا جبریل علیہ السلام نے اس براق نو چلانا شروع کر دیتا ہے اللہ دی طرف پیغام لے کے آئے نے پھر کہن والا آندا ہے اللہ والو جبریل نو حکم ہویا اللہ والو جبریل نو حکم ہویا اس وقت زمین دی طرف تھا جا آنکھی جا کے میرے محبوب نو میریاں الفتاں دا آکے مل پا جا نالے ستا سمانا دی سیر کر جا اپنی درد دسا جا سٹی سنا جا چھتی جا جبریل نام دیر لامی لیکے میرے محبوب نو تو انجے آ جا اے جبریل تو جاننا میں کھڑیاں سب تو گھنڈیاں انتظار دیا اے جبریل تو جاننا میں کھڑیاں سب تو گھنڈیاں انتظار دیا دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیا آجو الفتا اس دلدار دیا آن جبریل دیکھے آ حجرے آن جبریل دیکھے آ حجرے حضور آرام فرمارے نے اکھی نیند وچ جاگ دے دل پر تار دل دی دور پچارے نے پیرا بل کھلو کے جبریل سونا چل پرام دی مار جگارے نے ادب نال اٹھا کے عرض کی تھی تھانو باری توالا بلارے نے آقا علیہ السلام نو جرا لینایا ساری کائنات دے فرشتیاں تو اللہ پاک نے اللہ بنایا وے جرا براق تے سوار ہویا میں تے کہا کرنا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے میرے پیغمبر تو اللہ زمانے چ کوئی نہیں اے میں کوئی کام والا کہندا وہابی نبی نو نہیں ماندا میں تے کہاں گا اللہ نے براق نو حکم دیتا جبریل براق نو لے جا اج براق نو پتہ چل جائے سارے ملائکہ دا سردار تیرے اوپر آیا ہے آسمانہ تو زمین وال براق آیا سارے فرشتیاں دا سردار سوار ہے اج زمینہ تو براق آسمان وال جان لگا اللہ کہہ دیتا براق تیری عظمت دا کیا کہنا آسمانہ تو آیا تے سارے آسمانہ دے ملائکہ دے سردار نو لے کے آیا جو زمینہ تے آسمان نو لے کے چڑھیا براق نو کیا گیا ہے براق نو جبریل نے فرمایا جو تیرے اوپر سوار ہو لگا او زمینہ دی اللہ نے انہوں بادشاہیاں دتیاں نے آسمانہ دی اللہ پاک نے شانہ نہ نوازے ہے اج جبریل فرشتیاں تو اللہ میرا مصطفیٰ نو نوری کہن والیا اور نوری فرشتیاں دا سردار پیغمبر دی مہار پکرن آیا شانہ والا میرا مصطفیٰ جو نوریاں تو اللہ ہے شانہ والا میرا مصطفیٰ جو بشران تو اللہ ہے شانہ والا میرا مصطفیٰ جو جنات تو اللہ ہے شانہ والا میرا مصطفیٰ جو خدا دی کل خدائی جو اللہ ہے اللہ پاک نے کی شانہ دتیا نے ایک رات کے اندر اللہ دو تذکرے کیتے نے آواز آندی ہے سبحان اللذی اسرا بعبدہ
پاک اللہ دی ذات جن نے سیر کروائی اپنے بندے نو فرض دا سفر نو سیر کیا گیا ہے زمینی سفر نو سیر کیا گیا ہے آسماناں تے جانا نراج کیا گیا ہے راج وچوں نراج اللہ پاک نے زمینی سفر نو اللہ فرماندے نے اسرا بے عبدہی سیر کروائی اپنے بندے نو آقا فرماندے نے میرا دل بند کر دیتا گیا وے جبریل علیہ السلام نے سب تو پہلے اس براق نو مدینے دے اندر روکیا وے نال میں نو دسیا گیا سونیا ابدا نام یسرب یسرب دا مانا بیماریاں والا شہر فرمایا سونیا محبوبہ دو رکھتا پر جاگو اللہ پاک نے توانو ہجرت کرنے تو بعد اس مدینہ پاک دے اندر لے کے آنا ہے جدا نام اج مدینہ رسول آقا فرماندے نے براق نو جبریل نے دوبارہ چلنے دا حکم دیتا ہے تے دوسری جگہ تے جتھے براق رک دے فرمایا اللہ دے نبی جی جناب موسیٰ دی جگہ اے کوہ دور اللہ پاک دے نال جناب موسیٰ گلا کر دے سر آقا نے دو رکھتا پریانے فرمایا جبریل علیہ السلام نے فرشتے لوگ اپنی براق نو چلنے دا حکم دیتا تیسرا مقام مدیم دا علاقہ وے فرمایا اللہ دیا محبوبہ شعیب دی بستی ہے ایتھے دو رکھتا نماز ادا کرنا آقا علیہ السلام نے دو رکھتا پریانے فرمایا پھر اللہ پاک دے فرشتے جبریل نے براق تے بٹھائے ہم تے چلایا وے پھر جناب عیسیٰ علیہ السلام جتے پیدا ہوئے نے فرمایا سونیا محبوبہ ایتھے تواڈے تو 600 سال پہلے جناب عیسیٰ علیہ السلام نو اللہ پاک نے پیدا کیتا سی فرمایا میں دو رکھتا پڑھنا وا پھر مینوں مسجد اقصی والے جایا گیا ہے آقا فرماندے نے میں مسجد اقصی تے پہنچنا وا تائیں تے رب دا قرآن آندا وے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا اللہ فرماندے نے پاک او ذات جنہیں اپنے بندے نو فرشاں دی سیر کروائیے عرشاں تے معراج کروایا وے آقا فرماندے نے میری براق نو مسجد اقصی دے کول لے جا کے روکیا گیا وے میرے تو پہلے باوجود آدم بھی جمع وے میرے تو پہلے آدم دا پہلا پتر نو بھی جمع وے آدم نے دل اندر خیال آیا ہے میں صفیح اللہ میں امام بن جاواں گا ساری انسانیت دا باپا اج اللہ پاک نے سارے نبیاں نو جمع فرما لیا وے آدم علیہ السلام تو عیسیٰ تک آگے نے اللہ ہر چیز قادر ہے اے گل نہ سوچیاں تے دنیا چھڑ گئے اپنی قبراں چلے گئے نے آواز آندی ہے تبارک الذی یادِ گھل ملک وہو علی کل شیء قدیر اللہ ہر چیز قادر ہے باوجود سارے فرشتے موجود سارے انبیاء موجود نے ایک روایت اندر آندا ہے اللہ پاک نے آسماناں تو فرشتیاں نو اکلے آوے کسے دے دل اندر گل نہ رہ جاوے جنگاں دے پیر دے سامنے آدم صفیح اللہ نو پیارا مجیب اللہ وے دل اندر خیال ابراہیم خلیل اللہ وے موسیٰ کلیم اللہ وے عیسیٰ روح اللہ وے دل اندر خیال اج میں امام بنا گا ابراہیم سوچ دے غون گے اللہ جد الانبیاء دا میں باپ
آپ بن کے دنیا تے آیا سا اللہ تو اپنا یار بھی کے آوے اللہ 40 راتاں 40 دن پل دی سکھا دے اندر میری حفاظت کرنے والے آج امام نے بنا گا اللہ فرماندے نے او میرے انبیاء عالم ارواح والا وعدہ نہیں بھولنا اللہ پاک نے وعدہ یاد کروایا ہے اللہ فرماندے نے تسی عالم ارواح دے اندر وعدہ کر چکے ہو فمن تولا بعد ذالک فاولئک هم اللہ فرماندے نے عالم ارواح دے اندر میں سارے آندیاں روحاں جمع فرما کے میں تواڈے کولوں وعدہ لے آوے ہم دسو ثم جاءکم رسول مصدق لما معکم نبی آ جاوے اپنی کتاباں دا نظام نہیں چلانا فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون اللہ فرماندے نے کسی نے امام بننے دی جرت کی تھی فاسقاں جو لکھ دواں اور تو انو نہیں پتا جتھے ہوئے آمینہ دلال اے ہو نہیں سکدا کوئی دجا مسلح تے کھلو نہیں سکدا اللہ فرماندے نے صفیح اللہ امام نہیں بنے گا مجیب اللہ امام نہیں بنے گا خلیل اللہ امام نہیں بنے گا موسیٰ کلیم اللہ امام نہیں بنے گا عیسیٰ روح اللہ امام نہیں بنے گا او جبریل پیارے آج امام بنے گا تے حبیب اللہ بنے گا آج امام بنے گا تے آمینہ دلال بنے گا اللہ پاک دے پیغمبر نو امام بنایا وے آقا علیہ السلام نے امامتاں کروایا لے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک نے میں نو امام بنایا ہے اعزاز حاصل ہے میرے پیغمبر نو کوئی آمدہ میرا 500 شگیرہ دے کوئی آمدہ میری مسجد دے اندر 1000 مقتدیت میں امام پیچھے سننے والے نیک بھی نے تے بد بھی نے واہ قربان جاوا اپنے پیغمبر تو ادھر میرا نبی صحابہ دا امام ہے ادھر میرا پیغمبر نبیان دا امام ہے ادھر میرا پیغمبر رسولان دا امام ہے اللہ پاک نے جو پیغمبر نو شان نہ نوازے ہے آقا دے مقام دا کوئی آ سکدا او کائنات دا سونا امام آیا کائنات دا کلا امام آیا جدے رحمتاں دی پہ تم گئی ہے جدی رحمتاں دی پہ تم گئی ہے او کرم والا کریم آیا مٹھی بولی تے خلق عظیم آیا او بن کے رب دا انعام آیا کائنات دا سونا امام آیا میرا پیغمبر کنیا شانہ والا وے آقا علیہ السلام نو اللہ پاک نے پھر میرے پیغمبر نو مسجد اقصی دے اندر ہو اللہ فرمان دے الا المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا اللہ پاک نے رات کچھ حصے دے اندر بڑیاں نشانیاں بخائیاں نے لیلہ اللہ فرمان دے نے ساری رات نہیں رات دے کچھ حصے اندر اللہ ہر چیز دے قادر دے قدیر اللہ کن فایا کون دا مالک اللہ پاک دیا شانان دا کون مقابلہ کرے پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں نو براق تے بٹھایا گیا وے پہلے اسمان تے لے جایا گیا پہلے اسمان دا دروازہ کھڑکایا گیا مندق الباب کون آنے والا
اج رجب دا مہینہ وے اس مہینے دی 27 رجب دی تاریخ نو اللہ پاک نے پیغمبر نو معراج کروایا ہے آقا فرماندے نے پہلے اسمان تے جانا وا جبریل فرماندے نے سونیا محبوبا آ ساری کائنات دا باپ آدم ہے فرمایا میری پہلی ملاقات جناب آدم علیہ السلام نال ہوئی ہے میں سلام بلانا سلام دا جواب آیا دوجے سمان تے لے جایا گیا وے دوجے سمان تے میری ملاقاتا جناب عیسیٰ اور جناب یحییٰ علیہ السلام نالے فرمایا تیسرے سمان تے لے جایا گیا میں جناب یوسف نو ویکھیا انج لگدا اللہ پاک نے ساری دنیا دا حسن جمع فرمایا عطا کر کے جناب یوسف نو عطا فرمایا اللہ پاک دی قسم اٹھا کے آنا وا یوسف نو اپنے حسن سے بڑا مان ہے یوسف علیہ السلام مصر دی گلی چو لنگ جاندے جڑا بیندا تے بیندا ہی رہ جاندا یوسف نے میراتی رات نو میرا پیغمبر ڈٹھا یوسف علیہ السلام نے میرے پیغمبر دیاں زیارتاں کیتیاں نے فرمایا آن والیا محمد پیاریا تیرا حسن ویکھیا تے مان ہی ٹوٹ گیا وے اپنے حسن تے بڑا مان سی اللہ پاک نے ساری دنیا دا حسن جمع کر کے عطا حسن یوسف نو عطا فرمایا تے ساری دنیا تو ود کے اللہ پاک نے ساری کائنات دا حسن میرے محمد کلے نو عطا فرمایا صلی اللہ علیہ وسلم یوسف نے ویکھیا تے مان ٹوٹ گیا وے حسینہ جمیلہ دا مور دتا رب محمد بنا کر کلم توڑ دتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے میں تیجے سمان تے جناب یوسف علیہ السلام نال اللہ پاک نے میری ملاقات کروایا میں چوتھے سمان تے لے جایا گیا چوتھے سمان تے جناب ادریس علیہ السلام نے فرمایا پنجویں سمان تے لے جایا گیا جناب ہارون علیہ السلام نے چھویں سمان تے لے جایا گیا جناب موسیٰ علیہ السلام نے فرمایا میں سبتا آسماناں تے مینوں لے جایا گیا وے ستویں آسمان تے جناب ابراہیم علیہ السلام نے تے جبریل علیہ السلام فرماندے نے عبداللہ دے پتر محمد صلی اللہ علیہ وسلم سونے ابراہیم تواڈا باپ جد الانبیاء وے آقا فرماندے نے میں جناب ابراہیم نو سلام بلایا ابا جان فرما کے انہاں جواب دیتا تے میں پوچھنا جبریل ابراہیم نے ٹیک کدے نال لائی ہے اللہ دے نبی نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے نے اور جگام دے پیر نے فرمایا فرشاں تے بیت اللہ نے عرشاں تے بیت المعمور ہے آقا فرماندے نے کعبۃ اللہ دے بالکل اوپر عرشاں تے بھی بیت المعمور ہے جدا فرشتے جدے اندر عبادت کر دے نے آقا نے فرمایا دیکھ رہا ایک بار عبادت کر لیندا وے قیامت تک دوبارہ فرشتے دی باری نہیں آنی ابراہیم علیہ السلام ٹیک لا کے بیٹھے نے آقا علیہ السلام نے فرمایا وہ بیت المعمور بیت اللہ دے اگر بیت المعمور گرایا جائے بیت اللہ دی چھت تے گرے گا اللہ پاک نے فرشاں تے جنہیں بیت اللہ نو اسلام نوازے آوے عرشاں تے بیت المعمور عزتاں والا فرشاں تے بھی بیت اللہ عزتاں والا عرشاں تے بھی بیت اللہ عزتاں والا عرشاں تے بیت المعمور عزتاں والا فرشاں تے بھی عزتاں والا وے اللہ دے نبی نے فرمایا وے جبریل علیہ السلام نو میں پوچھنا وا بیت المعمور کیا چیز ہے فرمایا سونیا محبوبا
بیت المعمور اللہ دی بڑی پسندیدہ جگہ دے، سب آسمانہ تو پار بیت المعمور ہے۔ آقا فرماندے نے پھر مینوں سدرۃ المنتہا تے پہنچایا گیا۔ میرے پیغمبر نے فرمایا وے سدرۃ المنتہا کسی دا نام ہے، سدرہ بیری نو کیا جاندا ہے، جگاں دے پیر رب دے غبیب نو شان عطا کرن والا تے کون ہے؟ اللہ دی ذات، اللہ دی ذات ہے۔ آقا نے فرمایا مینوں سات آسمانوں پار سدرۃ المنتہا تے لے جایا گیا۔ پھر میں کیوں نہ کہاں سات زمیناں سات آسمان میرے پیغمبر دے قدماں تھلے اللہ 14 طبق رکھ چھوڑے نے۔ فرمایا محبوبہ تیرے تو بلند آسمان نہیں ہو سکتا، تیری شان تو بلند سونیا محبوبہ آدم نہیں ہو سکتا، تہاڈی شان تو بلند خلیل اللہ نہیں ہو سکتا۔ او دی دلیل کیا ہے؟ شان والا امام بندہ ہے، مقام والا امام بندہ ہے۔ میں تے کہا کرنا جبریل علیہ السلام نے پیغمبر نے فرمایا سونیا اللہ کی طرف پیغام آیا ہے، ایک رات اندر 2 سبق نے اللہ نے کیا اسراب عبد ہی سیر کروائی اپنے بندے نو۔ محدثین نے لکھیا ہے سیر زمین نو کیا گیا ہے، معراج آسمان نو کیا گیا ہے، راج وچوں معراج ہے۔ اللہ پاک نے موسیٰ نو معراج کروایا، کوہ طور تے اگ لین گے نو کروایا، ابراہیم نو اگ چ بنوا کے کروایا، موسیٰ نو کھوج کروایا، عیسیٰ نو سولی دکھا کے کروایا۔ واہ قربان جاوا اپنے مصطفیٰ دی عظمت تو اللہ سارے نو سیل کروائی، کسے نو زمین دے تخت تے رکھے، کسے نو کھوج زمین کے نیچے گرا کے، کسے نو بلدیا سیخان دے اندر واہ قربان جاوا، کسے نو تھوڑا جا زمین تو اٹھا کے کوہ طور دی پہاڑی تے بلا کے اللہ تھوڑا جا زمین تو بلند کر کے دکھایا۔ جدو مصطفیٰ دیا واری آیا اللہ کھوا نو قدمہ تھلے، اگا نو قدمہ تھلے، فضاواں نو قدمہ تھلے، ہواواں نو قدمہ تھلے، اللہ کیا کل کائنات دیا پہاڑیاں مصطفیٰ دے قدمہ تھلے، فضاواں تے ہواواں تے انسان تے اند تے جن تے دریاب تے سمندر پانی دے اندر تیرنے والیا کل مخلوقہ فضا چڑھنے والے پرندے اللہ سدرۃ المنتہا تے میرے مصطفیٰ نو لے جا کے اللہ فرمایا سونیا تیرے میرے درمیان 70,000 پردہ ہے، تیرے تو بلند تے خدا دے، خدا تو بعد تے مصطفیٰ دے۔ اللہ پاک نے اسمانہ تے لے جا کے فرشتیاں نو دس چھوڑے آوے تو اڈے نالو اللہ مصطفیٰ دے، جبریل نالو اللہ میرا مصطفیٰ دے۔ اللہ سب آسمانہ تے لے جا کے دسیا اور نوریا نالو اللہ میرا مصطفیٰ بشر ہے، اور ناری جنات نالو اللہ میرا مصطفیٰ ہے۔ کعبہ دے رب دی قسمے تو آنا وہابی نبی نو بڑے بھائی دا رتبہ دیندہ ہے۔ میں تے کہا کرنا میرا باپ قدمہ تھلے، استاد قدمہ تھلے، ماں جائے ویر قدمہ تھلے، کل کائنات دے پیر قدمہ تھلے، کل کائنات دے خطیب قدمہ تھلے، کل کائنات دے عقیب قدمہ تھلے، کل کائنات دے نقیب قدمہ تھلے۔ ساری کائنات جو اچھا ہے میرا خدا ہے، خدا تو بعد اچھا ہے، ساری کائنات دا حبیب خدا میرا مصطفیٰ ہے۔ ساڈے نبی دے مقام نو کوئی جا سکدا؟ اللہ پاک نے کی شانات دیا نے آپ نو کی مقام نہ نوازے ہے۔ آئیے نا ذرا غور فرما لیجئے میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے معراج دی رات نو سدرۃ المنتہا تے لے جایا ہے۔ تاکہ اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه
اللہ ستا زبانہ پار کیوں لے جایا وے اج مولوی آمدہ پیغمبر نو اللہ ستا زبانہ تے لے جایا وہابی آمدہ نانا ستا زبان بھی قدمہ تھلے نے اللہ ستا زبانہ تو پار لے جایا آواز آمدی ہے ورفانا لکا ذکر سونے محبوبہ سب تینو اینا بلند کیتا ہے جناب جبریل علیہ السلام فرماندے نے سدرۃ المنتہا پیری دا نام ہے آقا فرماندے نے مٹکے جتنے بیر نے او دے پتے انجنے جمیں ہاتھی دے کان نے آقا علیہ السلام نے فرمایا جبریل علیہ السلام اصل حالت اندر میں ویکھیا جبریل نو میں 2 مرتبہ اصل شکل دے اندر ویکھیا آقا فرماندے نے جدو اللہ پاک نے میرے تے وحی دا نزول فرمایا میری 40 سال عمر میرے اوپر وحی لے کے آیا غار حرا دے اندر جبریل آئے نے آکے آمدے نے پڑھنا اقرا آقا فرماندے نے ما آنا بیکار میرے پیغمبر نو بخار ہو جاتا وے آقا فرماندے نے آج اصل حالت اندر میں رات میں جبریل نو ڈٹھا وے 600 پر جناب جبریل دا اللہ پاک نے 600 پر لگایا ہے حضرت جبریل علیہ السلام نو فرمایا سدرۃ المنتہا تے لے جایا پھر اللہ پاک نے تے میرے درمیان 70,000 پردہ وے اما ایسا فرماندیا نے وہ رضی اللہ تعالیٰ نہ فرمان دیا نے اگر زمانے دے اندر کوئی کہندا وے اللہ دے پیغمبر نے اللہ پاک نو ویکھیا وے فرمایا قذاب جھوٹا بندہ وے اللہ پاک نو کوئی دنیا دی اکھ نہیں ویکھ سکدی دنیا دے اندر موسیٰ نبی آندا ہے اللہ پاک میں تانوں ویکھنا چاہنا اللہ فرماندے نے قال اللہ ترانی اللہ فرماندے نے کوئی دنیا دی آنکھ اللہ پاک نو نہیں ویکھ سکدی اما فرماندیا نے میں اپنے پیغمبر نو پوچھیا وے میں رات دے اوپر سونیا اللہ نے بڑیاں شاناں دتیاں نے فرمایا اللہ پاک نے جنت دا دیدار کروایا ہے انہاں کھان دے نال کیتا ہے ایسا پیاری اللہ پاک نے جہنم کھائیے انہاں کھان نال وے کے آیا اللہ پاک نے سدرۃ المنتہا تے لے جایا ہے انہاں قدماں تے وجود دے نال گیا پر ایسا پیاری اللہ پاک نال ہم کلام تے ہویا وا میرے وال توجہ کری جوانا تے بزرگا میری ماں تے بہنا عقیدے دی بھی صلاح کر کے لے جا اما ایسا فرمان دیا نے 70,000 آقا فرمان دے نے مینوں جبریل نے دسیا وے تواڈے تے اللہ پاک دے درمیان پردہ وے فرمایا اللہ نو آوازاں مارنا آئے اللہ جی اللہ فرمان دے نے ہاں میرے محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دے نے اللہ فرمان دے نے سونیا فرشاں تو عرشاں تے آیا وے سونیا کیسا پیا لگ دائی سونیا رات کچھ حصے دے اندر انہاں مکے والیاں نے تینو انہاں ستایا انہاں مکے والیاں نے انہاں غمگین کر دیتا وے کدھرے پتھراں دا سامنا تے کدھرے کھڈیاں دا سامنا کدھرے بچیاں دے دکھاں دا سامنا کدھرے بلال دا گاریاں تے لیٹنا اساں تیرے دل نو بتلانا چاہیا وے اساں تیرے دل نو خوش کرنا چاہیا ہے سونیا محبوبہ کی لے کے آیا وے آقا فرماندے نے سارے جمعے دا نچوڑے اللہ پاک دے نال گلاں کر رہے نے آمدے نے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ اللہ پاک دیا تین صفتاں بیان کی دیا نے آمدے نے التحیات للہ والصلوات
للہ والطیبات للہ۔ اللہ پاک نو تین تحفے میرے پیغمبر نے دیتے نے۔ اللہ فرماندے نے تین گلاں کیتیاں نے، سونیا محبوبا مینوں راضی کر چھڈیا اے، پھر میرے کولوں وی لے جانا۔ التحیات للہ والصلوات، اگو اللہ دا جواب ہے والطیبات والطیبات۔ اللہ پاک نے اپنے پیغمبر نو پاک آکھے آوے، آمنے سامنے آکھے آوے، انہیاں شاناں دتیاں نے۔ اللہ فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات ایھا النبی، اللہ نال مخاطب کیتا وے السلام علیکا ایھا النبی، سونیا محبوبہ تو پاکے السلام علیکا۔ اللہ فرماندے نے والطیبات، اللہ دا بھی جواب لے تو پاکے السلام علیکا، اللہ پاک دیا سلامتیاں لے جانا ایھا النبی۔ تیسرا جواب ہے میرے نبی، میرا نبی پھر اپنی امت نو نہیں جے بھولیا، اج دے پیر دا چندہ بند کر دے، مریداں دا داخلہ بند کر دیندا ہے، اج دے مولوی نو تنہا نہ دے، بچے چاہنا بند کر دیندا وے، اپنے وزیر مشیر دا اپنا گلا بند کر دینا وے، تینوں بھول جاندا وے، پر تیرا نبی تینوں عرشاں تے جا کے نہیں بھولیا۔ آقا فرماندے نے وَعَلَىٰ عِبَادِ اللَّهِ الصَّالِحِينَ۔ آواز آئے نہ ذرا ترجمہ کرا، میرے پیغمبر نے فرمایا اللہ التحیات تیرے واسطے، التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ اللہ فرمایا السلام علیکا ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ فرماندے نے وعلیٰ عباد اللہ الصالحین۔ میرے پیغمبر نے فرمایا اللہ میری اس امت واسطے میں دعا کرنا جڑے قیامت کر اللہ نیکیاں کرن گے نیکاں چونے، اللہ پاک جی انہاں تے بھی سلامتی کلونا۔ اللہ فرماتے نے سونیا محبوبا جڑے تیرے در لگ جان گے، سونیا محبوبا جڑے نمازی ہون گے، اللہ پاک انہاں تے سلامتیاں کھل جاوے۔ میرا نبی اسماناں تے جا کے بھی تینوں مینوں نہیں جے بھولیا۔ جبریل نے فرمایا سونیا محبوبا تواڈے تے اللہ پاک دے درمیان اندر 70,000 دا پردہ وے، پر سونیا تواڈے تو اچے فرشتے نہیں دے، تواڈے تو تے کوئی اسمان نہیں رہ گیا، تواڈے تو اوپر تے کلا خدا وے۔ پھر میں کیوں نہ کہہ جاوا محمد دے رتبے نو پاک کوئی نہیں سکتا، کہو سبحان اللہ، اور نبی دے پروانے گج کے بولو محمد دے رتبے نو پاک کوئی نہیں سکتا، جواناں دی رحمت صدا کوئی نہیں سکتا، جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، ستا فلکانو چیر جا پار پہنچی، مقام سے دے نبیان جو کوئی جا نہیں سکتا، مقام اس دے نبیان جو جا کوئی نہیں سکتا، محمد در رتبے نو پا کوئی نہیں سکتا،
صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے معراج دی رات دے اوپر اللہ پاک نے فرمایا سونیا محبوبا آیا تے کچھ لے کے چلا جانا کنیا شامنا والا پیغمبر اج دماغ سسرال دے گھر آندا وے اپنا سونا تحفہ دیندا وے کدھر سس تحفہ دیندی ہے یار یار دے گھر سفر کر کے جاندا وے یار تحفے طوائف نہ نوازدا وے آن والا خالی نہ جاوے وہاں قربان جاوا تحفہ دین والا ساری کائنات دا خدا وے تحفہ لین والا ساری کائنات دا مصطفیٰ وے تحفہ دین والا کائنات بنانے والا تحفہ لین والا جدا کائنات کے اوپر نام چل داوے وہ نام محمد صلی اللہ علیہ وسلم گل مقال لگاوا آقا علیہ السلام اللہ پاک نے 50 نمازاں دا تحفہ نہ فرمایا رجب دا مہینہ وے سائی رجب دی رات نو اللہ پاک نے 50 نمازاں دتیاں نے جناب ابراہیم دے نال سکر اسمان دے ملاقات ہے فرمایا سونیا محبوبا اللہ کو لوکی لے کے آیا ہے فرمایا 50 نمازاں لے کے آیا چلتے اچھے میں اسمان تے آگے رہے جناب موسیٰ دے نال ہم کلام ہوئے نے فرمایا ساری کائنات تو سونا بن کے آن بالیا اللہ دے لاڈلیا تے پیاریا اللہ پاک نے کی تحفہ دیتا وے فرمایا 50 نمازاں ملیا نے جناب موسیٰ فرماندے نے اللہ دے نبیا میں تیس قوم نو ہنڈا آیا وا آتے من سرفا کھا کے دو نہیں سر پر دے آپ 50 کی میں پرن گیا میرا پیغمبر اللہ وال جاندہ گیا آئے اللہ قربان جاوا کنیا رحمت نبی پہ آرا کنیا برکتہ والا میرا مصطفیٰ وے تائی جواز آندی اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ہمیں اللہ نے رحمت نہیں جہاں کیا میرا پیغمبر نے فرمایا جبریل میں واپس جانا چاہتا اللہ پاک دے کول فرمایا محبوبہ چلو آ جاؤ نا کٹ دیا گیا بات وقت اجازت نہیں دیتا بات مختصر کرتا جاوا 5 نمازاں رہ گیا نے موسیٰ بار بار واپس کل دے گئے پیغمبر واپس جان دے گئے جدو 5 رہ گیا موسیٰ فرماتے نے سنیا ایک بار واپس جانا وہ پیغمبر امن نے فرمایا موسیٰ یار ان میں نے شرم آتی ہے اسمانہ تو آواز آئی میرے محبوبہ شرمانا پریشان نہ ہو آپ پڑھن گے 5 نمازاں میں ثواب پجامہ داتا کرانگا اور سونیا محبوبہ تیرے تحفے دیا میں انہیاں قدران کرنا وا اللہ پاک نے تحفے نہ نوازے آئے آقا علیہ السلام مکے آئے انہاں مکے دے کافرہ نے فرمایا عبداللہ دے پتر 10 ہون کی جھوٹ بولنا چاہنا وے اللہ میری توبہ اللہ میری توبہ آقا فرماتے نے ابو جال اللہ پاک نے راتوں رات من عثمانہ دی سیر کروایا مسجد حرام تو اقصا تے لے جایا ہی اقصا جو اللہ پاک نے 7 عثمانہ تے لے جایا جنت جہنم کھائی گیا ابو جال اللہ پاک نے سدرۃ المنتہا تے لے جایا ہے کھنا نو ہاتھ لاندا آندا نعوذ باللہ تیرا جھوٹ پھڑیا گیا اللہ میری توبہ محدثین نے لکھیا زمینہ تو پہلے اسمان دا فاصلہ 500 سال دا وے 7 آسماناں دا فیصلہ 3500 سال دا مسافر سفر ہے پر اللہ فرماندے نے نا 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 سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله
اللہ پاک نے عظیم نشانیاں وکھائیاں نے ابو جہل آندا چل پھر انج کر لینے چلدا چلدا ابو بکر دے کول آیا آندا ابو بکر تیرا نبی تو بنا وے آندا میں راتوں رات آسماناں تے گیا وا مسجد حرام تو اقصی تے گیا وا آندا چل اس آسماناں تے نہیں نہ گئے اسا مسجد اقصی نو ویکھیا وے آندا کتنی دیر دا سفر ہوئی دست اللہ دے پتر محمد صلی اللہ علیہ وسلم بیت المقدس مسجد اقصی دے دروازے کنے نے نہ سودیاں باریاں کنیاں نے نہ سودیاں کھڑکیاں کنیاں نے آقا علیہ السلام فرماندے نے اللہ تساں سیر کروائی میں سیر کر کے آیا اللہ سبات اندر شک کوئی نہیں پر اللہ میں بوئے باریاں تے کوئی نہ گریا اللہ لوگ کی کہن گے اللہ فرماندے نے پہلے لفظ تے غور کرنا سبحان اللذی سبحان دا مانا پاک اللہ دی ذات ہر پریشانیاں تو پاک ہر ٹنشن تو پاک ہر مصیبت تو پاک ہر امتحان تو اللہ پاک اللہ فرماندے نے سونیا غم زدہ نہ ہو پریشان نہ ہو ایسا تیری عمر دیا قسمہ کھاتیاں نے لوا امرو کا اللہ قسمہ کھا کے آکھے آوے تیری زندگی اندر جھوٹ کوئی نہیں تیری زندگی اندر شک کوئی نہیں پر سونیا محبوبہ ابو جام تے بولا پوچھ دینے مسجد اقصی دیاں باریاں تے بوئے کنے نے اکھاں تو بند کر لے اللہ پاک تیرے سامنے کر دیندہ وے سونیا کہندہ جا دس دا جا کہ آواز آندی ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام اللہ پاک نے اکھاں بند کروایا نے میرا آقا گندا گیا مصطفیٰ دس دے گئے آقا فرماندے نے منو ایڈی صاف صفائی دے نال اللہ پاک نے دکھا چھڑے آوے ابو جہل حیرانی رہ گیا پریشانی ہو گیا آوی پیغمبر دے معجزیاں وچوں میرا آپ تے جانا اللہ پاک دا معجزہ ہے ایک رات دے اندر اللہ دو سفر کروائے نے اسرات و مراد زمین دا سفر ہے میرات و مراد اسمانہ دا سفر ہے اللہ پاک نے اسمانہ تے لے جایا سجدہ تے ایمان تے عقیدہ وے رب ذوالجلال دی قسم اٹھا کے اللہ با وہابیانو نبی دا گستاخ نہ کہہ میں تے کہا کرنا میرے آقا مکے دی زمین تے قدم رکھیا آقا دی 6 سال دے قریب عمر ہے جبریل علیہ السلام نے سینہ چاک کر کے میرے پیغمبر دا دنیا دے اندر سب تو پہلے بائی پاس ہوئے ہیں پیغمبر تو پہلے کوئی ڈاکٹر تے حکیم بائی پاس ثابت نہیں کر سکتا سب تو پہلا بائی پاس میرے پیغمبر دے دل اطہر دا ہویا آپ دے دل نو نکال کے آب زمزم نال دھوتا گیا آقا نراب دے گئے آپ دا دوسری مرتبہ دل نو کھڑ کے دھوتا گیا اگر اللہ نہ نہیں دھوندا میرے مصطفیٰ دا دل پاک ہے وہ دی دلیل کیا ہے آقا دے حتیٰ نو جبریل نے دھوتا نہیں میرے پیغمبر دے حتیٰ دی قسم قرآن اٹھاندہ ہے پیغمبر دے قدمانو جبریل نے دھوتا نہیں قدمہ دی قسم قرآن اٹھاندہ ہے پیغمبر دا چہرہ جبریل نے دھوتا نہیں چہرے دی قسم قرآن کھاندہ ہے قد نرا تقلبا وجہی کا فی السماء آپ دے حتیٰ دا تذکرہ قرآن کرتا ہے میرے پیغمبر دے کے قضا دیا قسمہ قرآن اٹھاندہ ہے جبریل تے صرف دل دھوتا ہے کوئی زمانے دا کافر پیغمبر دا گستاخ ختم نبوت دا گستاخ مت سوچے دل نہ پاک سی میرا پیغمبر عالم رواج سی
آپ دا روح ساریا روحاں نالو اللہ سی آپ دنیا تے آئے آپ دا وجود کائنات تے وجودہ نالو اللہ سی آپ دی زبان نو جبریل نے دھوکا کوئی نہیں اللہ کہندے نے وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی میرے پیغمبر دے عزاز آ دیا قسمہ رحمان کھا کے اللہ گل مکائیے عالم ارواح تے ساریا روحاں نالو مصطفیٰ دا روح اللہ ہے عالم دنیا تے ساری کائنات دے وجودہ نالو آپ دا وجود اللہ ہے عالمی قبرانے پیغمبر دے نال بھی سچے کھبے صدیق فاروق ہے قدمہ چ صحابہ نے پر قربان جاوا ساریا قبران تو اللہ میرے مصطفیٰ دا روزہ ہے قربے قیامت اٹھن گے اپنا اپنا وجود لے کے اپنا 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 ہتھاں تے قدمان تے کھیاں تے کناں نو لے کے میرے مصطفیٰ دا وجود ساری کائنات نالو پاک بھی ہوئے گا اللہ بھی ہوئے گا شان والا بھی ہوئے گا گناہاں تو علیحدہ ہوئے گا میرا پیغمبر چوواں عالماں چو جدا نظر آئے گا میرے انج کہہ لین دے زمیناں چندر اللہ جدا رکھیا ہے اسماناں دے اندر مصطفیٰ نو جدا رکھیا ہے اللہ گل کی ہے فرمایا ورفعنا لاکا ذکرک تسی میراب دی گل کرتے ہو او دی کتاب جیسی کائنات کتاب کوئی نہیں او دی ذات جیسی کائنات ذات کوئی نہیں او دی بات جیسی کائنات اندر بات کوئی نہیں او دے شہر جیا کائنات شہر کوئی نہیں او دا آنا جانا جیا کائنات کسے دا آنا جانا ہو سکدا او مرزا کانا مصطفیٰ تو بعد اندر آئے تے کہے میں نبی آ اللہ معراج کروا کے نمازاں دے کے گل مکائی کوئی کانا لنگڑا لولا نبی ہو سکدا اور جدے اندر عیب پایا جائے اور نبی نہیں ہوندہ جو کانا ہوئے نبی نہیں ہوندہ میرا نبی شانہ والا آخری نبی ہے رجب دا مہینہ تاریخ اندر لکھیا کتاب اندر مصطفیٰ علیہ السلام نے اللہ پاک نے 27 رجب نو معراج کروایا تحفہ بند نمازاں دا معراج دا مطلب آ نہیں چھلیاں پٹاکے چلا لینا معراج دا مطلب آ نہیں کنڈیاں تے کھیڑاں تے کل ساتے پڑھ لینا معراج دا مطلب ہے 5 وقت دی نماز ہے معراج دا مطلب مصطفیٰ علیہ السلام دا آسماناں تے جا کے جو تحفہ لے کے آئے اس دی قدر کرنا ہے آج سسرال والے گھڑی پا دین اپنا بازو ٹنگ ٹنگ رکھ دے لباس دے دین اپنے لباس دی پرواہ کر دے اب تحفہ عام تحفہ نہیں اب وزیر مشیر دیتا ہے خطیب پیر دیتا ہے اور واہ قربان جاوا دنیا دے تحفیاں دی قدر کردا ہے اس تحفے دی قدر کیوں نہیں کردا جو رحمان دیتا ہے مصطفیٰ لیتا ہے اے ہو جیا تحفہ زمانے چ نہ کوئی آیا تے نہ قیامت کر دوبارہ آنا ہے اللہ دی قسم یہ دانی نے جدو بھی کیا ہے اے اعلان کیتا ہے میرے مصطفیٰ جیسا زمانے چ کوئی نہیں ہو سکتا وہابیاں دا پیغام اسی تے مصطفیٰ تو بعد کسی دے ہاتھ تے ہاتھ نہیں رکھیا او دی وجہ کیا ہے اللہ دی قسم کسی پیر دی بات نہیں کی تھی او دی وجہ کیا ہے میرے مصطفیٰ تو اللہ زمانے چ کوئی آیا ہی نہیں نہ کوئی آئے گا اللہ کیا وعدی اللہ دی اطاعت کرو وعدی الرسول وعولی الامر اللہ اتھی رو گیا تے میں ممبر رسول تے کھلو کے آمنا میری زبان چو اللہ دی قسم میری پچھلیاں تقریرہ دے لو حق ہی نکلے حق نو دبان واسطے بڑے بڑے آمدے نے میں نو ڈاکٹر صاحب میرے بھائی نے اور میں سب تو پہلے اللہ دا شکریہ ادا کرنا جس اللہ نے ممبر رسول دے کھڑا کیتا ہے اللہ دی ذات تو بعد اپنے والدین دا مشکور ہاں شکریہ ادا کرنا جس باپ نے ساری زندگی بوریاں چک کے اللہ دا قرآن سکھایا پڑھایا اگر اپنے باپ دی محنت تو بعد میں حق ہی چھپانا ہے پھر پڑھنے دا کوئی فائدہ نہیں میں بکاری 25-30 ہزار روپیہ لے کے وکن والا مولوی نہیں نہ میں نے چک دی کسی دی لو
لوڑ ہے تے نہ مینوں نیلے جے فارم دی لوڑ ہے. بڑی بڑیاں ٹوپیاں کس کے علماء کرام شیخ الحدیث کے اعلان والے ایک بی بی دی حکمرانی نو تسلیم کر کے بہ گئے نے. یہ دانی جتی دی نوک تے مارتا ہے ایسی حکمرانی جو حدیث دے خلاف چلے. حق قائم داتی ہاں حق قائم دا رواں گا. پنج میرے علامہ سالہ ظہیر نے کہا سی ایتے چند ٹکے نے عرباں دے عرب یادار جتی دی نوک تے مارنا محمد دے فرمان دی مخالفت نہیں کراں گا صلی اللہ علیہ وسلم. آئی اعلان میرا ہے مر جاواں گا کٹ جاواں گا حق تو علاوہ کفر نو تسلیم نہیں کراں گا. اللہ دی قسمیں فتوے لان والے بڑے بڑے لا دیندے نے. اختلافات سے اندر بھی ہو جاندے سن. اختلاف ہونا بری بات نہیں اختلاف نو قائم رکھنا بری بات ہے. ہر اندر اختلاف گلے شکوے ہو جاندے نے. میں ممبر رسول تے کھلو کے آمدا اللہ دی شکریہ ادا کرنے تو بعد اپنے باپ دا شکریہ ادا کرنے تو بعد میں اپنے ویر دی شاہ صاحب دا شکریہ ادا کرنا جڑے رات دن دے میرے ویر مسافر نے میرے نال. اللہ دی قسم میں ممبر رسول تے مسجد اقصی اندر کھلو کے گیا سی. اللہ اس میرے ویر نو زندگی دے میرا ویر قاسم صاحب قاسم عارف کوکر صاحب انہاں نے مینوں اس کنڈے دے اندر متعارف کرایا. اس مسجد دے اندر میں خطیب آیا. اج بھی وہ میرا ویر ہے ممبر رسول تے کھلو کے کہنا بڑے بڑے لوگاں نے اودے دل چ گلاں پائیاں قاری عبداللیم تیرے تے جادو کردا ہے اونے جادو کیتا ہے. میں ممبر تے کھلو کے آندا رب ذوالجلال دی قسم دی لسبان تھلے او تے میرا سکا ویر ہے مدد و جند جان قاسم تو قربان کراں تواڈے سارے تو قربان کراں وفادار جے. پر ایک گل کرنا چاہنا ممبر تے کھلو کے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان سنایا ہے. او تے میرا ویر مینوں جادو دا ایک لفظ بھی آندا ہوئے صفائی دین دی مینوں کوئی ضرورت نہیں نہ میں کسی کو ڈرنا ہاں. صرف اللہ دی قسم الفتنہ تو اشد من القتل فتنے تو ڈرنا ہاں. پیغمبر نے فرمایا فتنے دی شدت قتل تو بڑھ جاندی ہے. جب مینوں ایک جادو دا لفظ بھی آمدا ہوئے ایک لفظ کرنا تو دور دی بات ہے اللہ مینوں اتنی زندہ درگور کرے میں تا حیات ممبر تے نا اللہ مینوں گنگا کر کے اللہ قرب قیامت پیغمبر دی سفارش نصیب نہ کرے اس تو بڑھ کے میں کچھ نہیں کہہ سکتا. ممبر تے کھڑا ہاں اللہ دی قسم سوائے قرآن دے کدے کچھ پڑھیا ہی نہیں. جب بلند قرآن پڑھنا ہی جادو ہے پھر مینوں جادو گاری کہہ او تے میں ممبر تے بھی پڑھنا ہاں ہر جگہ تے اعلان حق کرنا ہاں. اللہ دی قسم اٹھا کے آمنا مینوں ڈاکٹر صاحب نے کر کاٹنگ کر لی صبح میرا دل پھٹن تے آ گیا کاری جادو کردا فلان. اللہ دی قسم مینوں جادو دا ایک لفظ بھی آمدا کدی کسی تے کیتا ہے اللہ مینوں کلمہ نصیب نہ فرمائے. مینوں اللہ مردے وقت پیغمبر دا ساتھ نہ نصیب کرے تے جیڑا اج تو بعد میرے بارے ایسی زبان کٹے گا میں اپنے اللہ کی التجا کراں گا اللہ انشاءاللہ ضرور دا حساب لے گا. اللہ لے بھی رہا وے ایسے لوگاں دا حساب اللہ ضرور حساب لے گا. قاسم میرا کل بھی ویر سی اج بھی ویر الحمدللہ. تسی بھی میرے ویر جے جنہ کلمہ پڑھ لیا میرے لیے صاحب احترام نے میں انہاں دا قدر کرنا. میرا ڈاکٹر رشید صاحب دے نال کسے نال کوئی اختلاف نہیں غلط اخواہ نے میں ڈاکٹر نال لڑ پیا ڈاکٹر مینوں گھروں کر دیتا نہ ڈاکٹر میرا وڈا ویر ہے بھائی بھائی آپس لڑائی بھی ہو جاندی ہے. آفس صاحب نے بھی میری ناراضگی ہے دو دن تو بھائی دی جان میرا سکا ویر ہے ماں جمع کوئی مسئلے دی وجہ تو ہن ساڈی صلح ہے ممبر تے کھلو کے میں کہا اختلاف صحابہ اندر بھی سن. اللہ دے رسول نے باغ فتح کنا رولا سنیا حضرت علی تے حضرت عباس دی ذمہ داری لگائی جڑا او دا مال سی اللہ دی راہ چ خرچ ہوندا. نبی علیہ السلام فوت ہو گئے حضرت علی نے فرمایا میرا ہے حضرت عباس نے فرمایا میرا ہے. حضرت ابو بکر نو تے بڑیاں گلاں کر دیو حضرت ابو بکر تو پہلے حضرت عباس تے حضرت علی نے رولا پایا ساڈا. اللہ دی قسم اختلاف ہو جانا کوئی بری بات نہیں لیکن دلاں تے نفرت لے کے منافقت کرنا اللہ دے رسول تو منع. فرمایا تیرا منافق بندہ ہے اللہ نو معاف نہیں کرے گا. میرے لیے سب صاحب احترام نے قابل احترام نے جتنے بھی نے میرا کسی نال کوئی اختلاف نہیں سب میرے بھائی نے. اللہ دے رسول نے فرمایا جڑا کسی تے الزام لاوندا ہے قرب قیامت اللہ 80 کوڑے دی سزا رکھی ہے. تے میں تے کہاں گا تانوں اج تے معاف کیتا اگوں جڑا کرے گا اللہ پھر تو دے نال آپ ہی حساب کری. اللہ دی رحمت نال کوئی جنی مرضی مخالفت کرے آپا حق سناندیا رہنا تسا سندیا رہنا انشاءاللہ سندیا رہنا نہیں انشاءاللہ. اللہ دی رحمت نال آباد ہوئے گا اللہ دی رحمت نال بلکہ ہو چکے اللہ دے فضل و کرم دے نال. اللہ تہاڈا سب دا نا قبول فرمائے. اللہ پیغمبر علیہ السلام کو سلام دے نال سچا سچا پیار کرنے دی توفیق عطا فرمائے.